أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی اپنے دین دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفہ اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو عزیز ساتھیو، محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نوں میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہاں، 28واں پارہ سورت دا نام سورہ مجادلہ۔ اس مقام تے اللہ پاک نے اپنے پیارے محبوب سید الکونین میرے تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس بات تو آگاہی فرمائی کہ اے میرے محبوب، تسی ایسی کوئی قوم نہیں پاؤ گے جیڑی اللہ تعالیٰ تے اور آخرت دے دن تے ایمان رکھ دی ہوئے۔ لا تجدو قومی یؤمنون باللہ و یوم الآخر
لا تجد قوما یؤمنون باللہ، ایسی قوم نہیں پاؤ گے جڑی اللہ تے والیوم الآخر اور قیامت دے دن تے آخرت تے ایمان رکھ دی ہوئے، من حاد اللہ و رسولہ، اور اللہ تے آخرت تے ایمان رکھن دے باوجود او اللہ اور اس رسول دی مخالفت کرن، یہ ہو نہیں سکتا۔ اللہ کہہ رہے نے سونے ایسی قوم نہیں پاؤ گے جیڑی اللہ تے آخرت تے ایمان رکھے، پھر اللہ تے اللہ دے رسول دی مخالفت کرنے والے نال او پیار کرے۔ اللہ اور اس رسول دی جڑی مخالفت کرن گے انہاں نال محبت نہیں کرن گے۔ مخالفت کرن والے آباءہم، پاویں انہاں دے باپ دادا ہی کیوں نہ ہون، او ابناءہم، پاویں انہاں دے بیٹے بیٹیاں کیوں نہ ہون، او اخوانہم، چاہے انہاں دے بہن بھائی کیوں نہ ہون، او عشیرتہم، چاہے انہاں دی برادری قوم قبیلہ کیوں نہ ہوئے، اگر وہ اللہ دی مخالفت کر دینے، اللہ دے رسول دی مخالفت کر دینے، وہ کدی بھی انہوں نے محبت نہیں کرن گے۔ اس بات نو ذرا سمجھو، یعنی نبی پاک نال اور اللہ نال ساڈا محبت دا انداز تے معیار کی ہونا چاہیے؟ قرآن کہہ رہا قرآن کہ اللہ اور اس دے رسول دی جڑی مخالفت کرن گے جڑے لوگ، جڑے اللہ تے ایمان رکھ دے نے، آخرت تے ایمان رکھ دے نے، اللہ تعالیٰ دے رسول دی مخالفت کرن والے نال پیار کرن گے، بولو ذرا اتنی ٹھنڈ بھی نہیں، انہاں نال پیار کرن گے نہیں، پاویں باپ دادا ہی کیوں نہ ہون، پاویں انہاں دا سکا بیٹا کیوں نہ ہوئے، پاویں انہاں دا سکا بھائی کیوں نہ ہوئے، پاویں انہاں دی برادری قوم قبیلہ کیوں نہ ہوئے۔ ہن موجودہ دور دے اندر، اس موجودہ معاشرے دے اندر ذرا میں تے تسی اپنے ایمان دا، اپنی محبت دا ذرا جائزہ لئیے کھا، کیونکہ سوشل میڈیا تے پرنٹ میڈیا تے الیکٹرونک میڈیا انہیں کوئی چیز چھپی نہیں رہن دیتی۔ جو بھی ساڈے ملک دے اندر جڑا موجودہ تماشا بنے ہیں، جو بھی ہو رہے ہیں، کیا کدی اسی اے سوچے کہ فلاں پارٹی کوئی بھی ہوئے میری او دے نال محبت ہے، کیا او کتے اللہ تے اللہ دے رسول دی مخالفت نہیں کر رہا؟ کیا کتے او دا لیڈر، او دے ورکر، او دا منہج، او دا کاس، او دا منصوبہ، او دا منشور کتے اللہ اور او دے رسول دی مخالفت تے نہیں ہے؟ یا صرف زبان نال کہندا ہے، عملی طور تے بھی ہے کہ نہیں ہے؟ اسی کہنے نہیں جی نہیں، چھڈو دین نو ایک سائیڈ تے رہن دیو، دین نہ وچ لے آؤ۔ بھئی کیوں دین وچ نہ لے آئیے؟ کیوں نہ اللہ دے دین نو سامنے رکھیے؟ اللہ دا قرآن کہہ رہے ہیں کہ اللہ اور دے رسول دی مخالفت کرنے والے تسی انہاں نال پیار نہیں کر سکتے، اسی انہاں نال پیار کر کے اپنے سجنہ نو اپنا دشمن بنا لیا ہے۔ اسی اللہ اور دے رسول دی مخالفت کرنے والے نال محبت کر کے اپنے خاندان نو اپنا دشمن بنا لیا ہے، اپنے عزیز رشتے داراں نو اپنا دشمن بنا لیا ہے۔ اپنے گھر دے اندر ایک گھر دے اندر چار چار پارٹیاں بنیاں نے، لیکن دین ساڈی پہنچ تو بھی باہر، دین ساڈی سوچ تو بھی باہر۔ کیوں؟ یار افسوس ہے کہ قرآن جو کہہ رہا اسی کیوں نہیں مندے؟ اللہ دا قرآن تے بڑا بابانگے دوہل اعلان کر کے فرما رہے ہیں، او یارو جڑے اللہ اور دے رسول دی مخالفت کرن تسی انہاں نال محبت نہیں کرنی۔ ساڈی محبت دا محور ہی اور ہے، ساڈی محبت دا
سارا کچھ ہے ہی وہ نے، اسی کہنے چھوڑو ایک سائیڈ تے، نہیں۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، کہ اتنی دیر تک بندہ مومن نہیں بن سکتا جب تک اپنے والدین دے نالوں بھی زیادہ محبت اپنے پیغمبر دے نال نہ کرے، اپنے محبوب دے نال محبت نہ کرے۔ سیاست دان تے بڑی دور دی بات ہے، او والدین اونا دے نالوں بھی زیادہ پیار کی دے نال کرنا ہے؟ اللہ اور اس دے رسول دے نال۔ بلکہ اے ساڈے ایمان دا حصہ ہے، جس دل دے اندر میرے پیغمبر دی تڑپ نہیں، عقیدت دی لگن نہیں، ایسا دل فاسق، فاجر، منافق، کافر دا ہو سکتا ہے، مومن دا دل نہیں ہو سکتا۔ جس دل دے اندر میرے نبی دا پیار نہیں، جس دل دے اندر اللہ دی محبت نہیں، وہ کسے کافر دا دل تے ہو سکتا ہے، کسے منافق فاجر تے فاسق دا دل ہو سکتا ہے، مومن دا دل ہو سکتا، کیونکہ مومن دے دل دے اندر دو ہی چیزاں دا پیار ہے، اللہ اور اس دے رسول دا۔ باقی جڑیاں محبتاں نے نا والدین دی، بھیڑاں بھراواں دی، وہ ایک فطری عمل ہے، وہ ایک فطری عمل، لیکن جیڑی محبت ہے صحیح معنی دے اندر صرف اللہ اور اس دے رسول دی محبت ہے۔ سرور کائنات دی محبت دا مقابلہ کائنات دی ہر چیز دے نال اگر ہو جائے کسے جگہ تے، میرے نبی دے فرمان نو، میرے پیغمبر دی بات نو، او چاہے کوئی بھی سامنے آ جائے تو انو عزیز جاننا پائے گا۔ کئی دفعہ علماء دے کولو سنیا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انج کر کے میرے پیغمبر دے ہاتھ دے اندر ہاتھ ہے، اور یارو میں قربان جاواں جناب عمر دی عظمت اور شان دے۔ میرے پیغمبر علیہ السلام نے جویں یار دوست جا رہا ہے ہونا تے بندہ بے تکلفی دے نال ہاتھ پکڑ لیندا ہے، تے میرے آقا علیہ السلام جناب عمر دے نال جا رہے نے، انج ہاتھ دے اندر ہاتھ پکڑے ہے۔ علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے تفسیر ابن کثیر دے اندر لکھے ہے، میرے پیغمبر دے انج کر کے ہاتھ جناب عمر دے ہاتھ دے اندر، تے میرے آقا فرما دے نے اے عمر گلاں باتاں کر دے جا رہے نے، تے جناب عمر بھی میرے نبی نال محبت دا اظہار کر دے نے، تے کہندے نے سونیا میں تواڈے نال بڑا پیار کرنا، میرے والدین دے نالوں تسی مینوں زیادہ پیارے ہو، میرے بیوی بچیاں دے نالوں زیادہ پیارے ہو، خاندان دے نالوں زیادہ پیارے ہو، قبیلے برادری دے نالوں زیادہ پیارے ہو، ہر چیز دے نالوں زیادہ پیارے لگ دے ہو، الا نفسی، لیکن مینوں اپنی جان نالوں زیادہ پیارے نہیں۔ جناب عمر کہہ رہے نے سونیا میری جان دے علاوہ ہر چیز نالوں تسی مینوں زیادہ پیارے لگ دے ہو۔ میرے آقا فرماتے نے اے عمر جتنی دیر تک اپنی جان دے نالوں بھی میرے نال زیادہ پیار نہیں کریں گا، اپنی جان دے نالوں اپنے نفس دے نالوں میرے نال زیادہ پیار نہیں کریں گا، بیوی بچے تک دور دی بات ہے، والدین دی محبت تک دور دی بات ہے، رشتہ داراں دا پیار تک دور دی بات ہے۔ اس کائنات دے اندر سب تو زیادہ انسان نو اپنی جان نال پیار ہوندا ہے، انسان نو اپنی جان دے نال اپنے جسم دے نال پیار ہے، اپنے نفس دے نال پیار ہے۔ آمنہ دے لال فرماندے نے اے عمر اگر کامل مومن بننا چاہنا ہے، صحیح معنی دے اندر میرا محب بننا چاہنا ہے، صحیح معنی دے اندر میرے نال پیار کرنا ہے، پھر اس طرح کر اپنی جان دے نالوں بھی میرے نال تینوں زیادہ پیار کرنا پائے گا۔ جناب عمر فوراً ہی ہوتے کھڑے ہم سمعنا و اطعنا، اوے مومن تے ہوئے جیڑا سن
سندا ہے تے فوراً عمل کر لیندا ہے اوے مومن تے ہوئے جڑا سندا ہے تے عمل کر لیندا ہے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا اے مومن تے ہوئے جیڑا فوراً عمل کردا ہے حضرت عمر اوتھے کھڑے ہیں کہندے نے سونیا آج تو بعد تسی مینوں اپنی جان دے نالوں وی زیادہ پیارے لگ دے ہو اسے واسطے اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں اللہ فرماندے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري ويدخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون تواڈے باپ دادے کیوں نہ ہونے تواڈے بیٹی تواڈی بیٹا کیوں نہ ہوئے تواڈے پین پرا کیوں نہ ہونے انہاں ساریاں دے وچوں کوئی بھی اللہ تے اللہ دے رسول دی مخالفت کر دے تسی انہاں نال پیار نہیں کر سکدے اوے سیاست دان تے بڑی دور دی بات ہے تواڈے اپنے خونی رشتہ داراں دے وچوں جیڑا میرے نبی دے فرامین دیاں تجیاں بخیردا ہے جیڑا رب دے قرآن دی توہین کردہ ہے وہ توہین اے نہیں کہ قرآن نعوذ باللہ کوئی ٹھڈے مارے یا قرآن دی اس تیاں پاریاں دی چٹھی نو پکڑ کے او دے نال انہوں نعوذ باللہ جلائے اے نہیں توہین اے بھی ویسے توہین ہے لیکن توہین اے وے قرآن جو کہندہ ہے او نہ مننا قرآن نال پیار اے نہیں اے نو سونے غلافاں دے اندر اتے سجا دینا بلکہ قرآن نال پیار تے اے وے دے تے پڑھ کے عمل کرنا قرآن دی توہین وے دی گل نہ مننا قرآن دیاں آیتاں دی نفی کرنا میرے پیغمبر دی احادیث دی نفی کرنا او جیڑا پھر میرے نبی نال پیار کردا ہے صحیح معنی دے اندر او دا انجام کی ہوئے گا انجام محبت کی ہوئے گا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انج میرے آقا علیہ السلام تشریف فرمانے ایک آن والا میرے نبی دے کول آمدے آکے کہندہ سونیا قیامت کدوں آئے گی میرے آقا فرماندے نے قیامت آتے پوچھنے لگ پہ قیامت دی تیاری کی کیتی ہوں کہندہ سونیا میں بڑا ماڑا ماں صدقہ بھی نہیں دے سکتا سونیا میں نفلی روزے بھی نہیں رکھدا سونیا میں نفلی نمازاں بھی نہیں جے پڑھدا سونیا میں تے جڑے فرض کام نے اوہی کرنا وا لیکن ایک گل لے میں اللہ تے اللہ دے رسول نال بڑا پیار کرنا ہے میں آمنہ دے لال نال بڑی محبت کرنا وا تے میرے آقا فرماندے نے اگر اللہ تے اللہ دے رسول نال پیار کرنا ہے نبی پاک نال پیار کرنا ہے صحیح معنی دے اندر پھر یاد رکھ کل قیامت دے دن بدا جی دے نال پیار کرے گا او دے نال ہی اٹھایا جائے گا او دے نال ہی جنت دے وچ جائے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ
ایک دن میرے آقا تشریف فرما نے آ کے سامنے بہ گئے دوزانو ہو کے، کہندے نے سونیا میں پریشان ہاں۔ میرے آقا فرماندے نے کیوں پریشان ہے؟ کہندا ہے سونیا دنیا تے کارونا تے دل نہیں لگدا، تہاڈا آ کے چہرہ وینا تے سارے دکھ ہی مک جاندے نے۔ سونیا تہاڈا آ کے حسین چہرے دی زیارت کرنا دنیا دے دکھ مک جاندے نے۔ سونیا اگر اللہ نو منظور ہویا اسی جنت چ ٹر گئے، اے اللہ دے نبی جی جنت وچ تہاڈا مقام بڑا اونچا ہوئے گا، اسی نمانے پتہ نہیں جنت دی کیڑی گٹھ دے وچ لگے ہونے۔ اے سونیا دنیا تے دل نہیں لگدا تے بھج کے آ کے تہاڈا چہرہ ویکھ لینے آ، کل جنت وچ اگر تہاڈا دیدار کرن نو دل کیتا سونیا اوتھے دل نہ لگا تے کی کران گے؟ سونیا تسی تے بڑے اچے مرتبے تے ہونے۔ میرے آقا فرماندے نے او سبحان رب دا قرآن نہیں ہو پڑھے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحين وحسن أولئك رفيقا۔ جیڑا اللہ تے اودے رسول دی اطاعت کردا ہے کل قیامت دے دن من النبیین او نبیاں دے نال ہوئے گا۔ سبحان پریشان ہون دی لوڑ کوئی نہیں، جے اللہ اور رسول دی اطاعت کرنے والے نے کل قیامت دا دن ہوئے گا من النبیین نبیاں دے نال، من الصدیقین صدیقاں دے نال، والشہداء شہیداں دے نال، والصالحین او اللہ دے نیک بندیاں دے نال ولیاں دے نال ہون گے۔ تے جنہاں نے انہاں نال پیار کیتا جڑے اللہ تے اللہ دے رسول دی مخالفت کر دے نے، جنہاں نے ادم مچایا ملک پاکستان دے اندر، تماشا بنایا، دین دا مذاق بنایا ہے، تے اسی انہاں نو اپنا لیڈر تے پیشوا تے پتہ نہیں کی اور ایسے ایسے الفاظ کے بندے نو شرم ہوندی ہے سن کے۔ اور یارو اگر محبت کرنی ہو کامیابیاں چاہنا ہے پھر محبت کر تے آمنہ تے لال محمد نال کر صلی اللہ علیہ وسلم، پھر اللہ دے نال پیار کر تے جنہ پھر میرے نبی نال پیار کیتا ہے نا، جنہ پھر میرے نبی نال محبت کیتی ہے اونا پھر کائنات دے لوگاں نو دس دیتا ہے کہ نبی نال پیار اے ہوندا ہے جو تسی کر دے جے اے نہیں ہوندا۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ یمن دے بڑے معزز قبیلے دے چشم و چراغ نے، بچپن دے اندر والدہ نانکیاں دے نال ملاقات کران واسطے لے گئی اپنے بیٹے نو، تے بنو کین دے کچھ ڈاکواں نے حضرت زید خیمے تو باہر کھیل رہے سن، نونہال سن، چھوٹے بچے سن، ڈاکواں نے اٹھایا تے جا کے عکاظ بازار دے اندر فروخت کر دیتا، مکے دے اندر ویچ دیتا حضرت زید نو۔ حکیم بن حزائم انہوں نے خرید لیا تے خرید کے اپنی پھپھی ام المومنین حضرت ختیجہ الکبریٰ نو تحفے دے اندر دے چڑھیا۔ حضرت ختیجہ رضی اللہ تعالیٰ عنہ دی جو شادی ہوئی نا نبی پاک دے نال تے حضرت زید بن حارثہ بھی میرے نبی دی کفالت دے اندر آ گئے، چونکہ آپ دے خادم سن حضرت ختیجہ دے۔ دن گزر دے جا رہے نے، ادھروں حضرت زید دی والدہ تے والد اپنے بیٹے دی تلاش دے اندر دن رات دوڑ دیتے روندے نے، لیکن بیٹا نہیں ملدا، بیٹا نہیں مل رہا، بیٹے دیاں جدائیاں، بیٹے دیاں گمشدگیاں، اگر پچھنیاں نے تے سورہ یوسف پڑھ لے تے باپ یعقوب دا حال ویکھ لے،
وَبَيَّضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ جڑے بیٹے دیاں جدائیاں دے اندر روندیاں اکھاں دی بینائی بھی مک جاندی ہے۔ او یارو بندہ دفن ہو جائے نا تے فوت ہو جائے تے جا کے بندہ دفنا چھڑے تے جناب آساں مک جاندیاں نے، لیکن اگر بیٹا جناب گم ہو جائے، بیٹا دنیا تو بھی نہ جائے، پتہ بھی نہ چلے میرا بیٹا کدھر نو چلا گیا ہے، ماپیاں دا ایک ایک لمحہ بڑا اوکھا گزردا ہے، والدین بڑے پریشان ہوندے نے۔ حضرت زید بن حارثہ دے والد حارثہ آپ دی جڑی والدہ ہے بڑے پریشان نے، مارے مارے پھر دینے، لیکن زید نہیں ملدا، بیٹا نہیں ملدا، بیٹا جناب وہ دیاں کوئی خبراں نہیں، بڑے پریشان نے بلکہ جڑا باپ ہے وہ تے انج کر کے گلیاں دے وچ جویں دیوانے پھر دے نے، اپنے بیٹے نو یاد کردا ہے تے عربی دے اندر شعر پڑھدا ہے جنہاں دا ترجمہ تے خلاصہ ہے وے حضرت زید بن حارثہ دے والد انج کر کے اپنے بیٹے دیاں جدائیاں دے اندر کہندے نے کاش بیٹا مینوں معلوم ہو جائے کہ تیرا آنا ممکن ہے، تیرا واپس آنا ہی میرے واسطے بہتر ہے۔ کدی کہندے نے بیٹا اے میرے پترا زید، اے میرے بیٹا زید، جویں جویں وقت گزردا جا رہا ہے تیریاں یاداں مینوں بڑیاں ستاندیاں نے۔ کہندے نے اے میرے بیٹا جدوں صبح سورج نکلدا ہے، سورج طلوع ہوندا ہے، تیری جناب تیریاں جدائیاں دے زخم تازہ ہو جاندے نے، رات نو جدوں سورج غروب ہون لگدا ہے اے زید تو مینوں بڑا یاد آنا تے نالے روندے نے تے لوگ ویندے نے حارثہ جڑا روندا پھردا ہے، اوے پتہ اونوں لگدا جنوں چوٹ وجدی ہے۔ جناب زید بن حارثہ دے والد اپنے بیٹے دیاں جدائیاں دے اندر اوے دور گیا تے بچھڑ گیا دی تانگ دلاں وچ رہندی، دور گیا تے بچھڑ گیا دی تانگ دلاں وچ رہندی، پر ہتھیں دفن جنہاں نو کریے آش دلاں تو جان دے۔ حضرت زید دے والد کہندے نے اے زید جویں اونٹ جیڑا اونٹ چلدا چلدا تھکدا نہیں تے میں بھی اونٹ دی طرح تینوں لبدیاں رواں گا، میں تینوں تلاش کردا ہی رواں گا، میں تینوں پوری دنیا دے اندر چھان ماراں گا، میں زندگی پر نہیں تھکاں گا، میں تینوں لبدے ہی رواں گا۔ بلکہ حضرت زید دے والد کہندے نے میری زندگی مک جائے گی، مینوں موت آ جائے گی، لیکن میں اپنے بیٹے دیاں جدائیاں نہیں بھول سکدا، میں اپنے بیٹے نو یاد کرنا ہے۔ تے ایک دن کہندے نے او زید انج کلیاں بیٹھے اپنے بیٹے دا نام لے لے کے پوچھنا میرے اس بزرگ نو جدا جوان بیٹا دنیا تو چلا جائے یا جدا بچپن دے اندر بیٹا دنیا تو چلا جائے۔ حضرت حارثہ روندے نے کہندے نے اے زید میں چلا بھی گیا، جڑے تیرے بھائی نے کیس عمر تے جبل یزید تیرے چار بھائی نے، میں انہاں نو کہہ جانا ہے میرے مرن تو بعد بھی تساں اپنے ویر دی تلاش جاری رکھنی ہے، میرے مرن تو بعد بھی میرے زید نو تساں بھلانا نہیں۔ اوے باپ تے باپ ہی ہوندا ہے، اوے پتہ اودوں لگدا ہے جدوں باپ دنیا تو چلا جائے، اوے پتہ اودوں لگدا ہے جدوں پیار کرن والا باپ دنیا تو چلا جائے۔ اللہ دی قسم نے باپ بڑھڑا کیوں نہ ہوئے، انج کر کے چار پائی تے لیٹیا ہوئے، ہائے اللہ میں قربان جاواں۔ پچھلے ہفتے دے اندر میری جماعت دے بہت بڑے عظیم شاعر بہت بڑے خطیب حضرت عبدالقدیر شہیر رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے۔ میری زندگی چ کدی انہاں نال ملاقات نہیں ہوئی، لیکن سوشل میڈیا تے سننا انہاں دیاں نعتاں اشعار تقریر سننی بڑے پیارے، جوانی دے اندر اپنے اللہ نو پیارے ہو گئے، اور اکثر شعر پڑھیا کرتے سن ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یرا، ایک مسافر تا کچھ دیر
دیر ٹھہرا یہاں لیکن آخر اپنی منزل کو روانہ ہوا. اوے فوت ہوئے انہاں دے اشعار چل رہے نے فیس بک تے ویکھ ویکھ کے تے دل خون دے آنسو روندا اے. مولانا دیاں 3 چھوٹیاں چھوٹیاں بچیاں سن. کل ہی انہاں دی ایک تصویر دیکھی جڑی بیٹی دے نال لاڈ کردے ہاں تے ہائے آئے تے انہاں دے دوست کہندے نے بیماری دی حالت اندر مولانا کہندے سن یارو میں موت تو نہیں ڈردا مینوں موت تو مینوں ڈر نہیں لگدا لیکن میریاں جڑیاں بچیاں نے مینوں انہاں دی بڑی فکر ہے کیونکہ باپ اپنیاں بیٹیاں نال بڑا پیار کردا جے باپ اپنیاں بیٹیاں نال بڑی محبت کردا ہے. ہائے سینے سے لگا کر کہا کرتا تھا باپ مجھ کو. اوے پوچھنا اس بیٹے نو جدا باپ دنیا تو چلا گیا ہے آج جو کہے گا اپنی زبان حال دے نال. اوے سینے سے لگا کر کہا کرتا تھا باپ مجھ کو تو لال ہے میرا نہ ستایا کر مجھ کو. پچھتائے گا ایک دن جب میں چلا جاؤں گا. اور جدن باپ چلا جائے پھر پتہ لگتا ہے وہ پچھتائے گا ایک دن جب میں چلا جاؤں گا. نہ چاہتے ہوئے بھی اکیلا چھوڑ جاؤں گا. زمانہ دکھائے گا گرمی کی شدت تجھ کو یاد کر کے روئے گا پھر تم مجھ کو. او پھر کلیاں بہ کے کہیں گا نالے روئیں گا تے نالے کہیں گا اوے مدت سے میرے باپ نے سینے سے نہیں لگایا. اوے مدت سے باپ نے مجھے سینے سے نہیں لگایا. اب ہو گیا خاک میں اب سو گیا خاک میں جب کچھ کہنے کا وقت آیا. اوے باپ ہے نا حضرت زید دیاں جدائیاں دے اندر انج جناب دوڑدا ہے تے لبدا ہے اپنے بیٹے نو. ہائے ہائے جدوں نے اپنے ویر عبد القدیر شہیم دی تصویر ویکھی بیٹیاں دے نال پیار کردے ہیں. ہائے ہائے میں قربان جاواں یار کہندے نے مولانا کہندے سن موت تو ڈر نہیں لگدا کیونکہ موت نے تے ایک دن آنا ہی آنا ہے. اوے پتہ نہیں کیڑے موڑ تے زندگی دی آخری شام آ جائے موت دا پیغام تے آنا ہی آنا ہے. لیکن ننیاں بچیاں جدوں وینا وا تے میرا دل ہل جاندا ہے کہ باپ دے جان تو بعد نہ بیٹیاں دا کی بنے گا کیونکہ جدوں بندہ یتیم ہو جاندا ہے او جناب او دی تے دنیا ہی ویران ہو جاندی ہے. جدوں بندہ یتیم ہو جاندا ہے او دی ماں چلی جائے یا او دا باپ چلا جائے او دے اپنے بھی بیگانے ہو جاندے نے او دے یار بھی اغیار ہو جاندے نے او دے سجن بھی پرائے ہو جاندے نے. مولانا اپنیاں بیٹیاں نال پیار کردے نے اپنیاں بیٹیاں نال محبت کردے نے. او بلکہ دوستاں نے دسیا لکھیا کہ جڑی چھوٹی بیٹی ہے اپنی ماں نو اگلے دن کہندی ہے امی ابو نے واپس کدوں آنا ہے امی میرا ابو کدوں واپس آئے گا. اس ننی پری نو کی پتہ ہے کہ میرا باپ تے اوتھے چلا گیا ہے جتھوں جا کے کدی کوئی بندہ واپس نہیں آیا. میرا ابو تے اس جگہ تے چلا گیا ہے جتھوں کوئی چلے جائے تے کدی واپس نہیں آیا. ہائے ہائے میرے ویر ایک دن چلے جانا ہے آنا اگر تینوں ماپے رب نے دیتے نے انہاں دیاں خدمتاں کریا کر اے اللہ دے نبی نال پیار کریا کر آمنہ تے لال دے فرمان نال محبت کریا کر اللہ دے نال پیار کریا کر کیونکہ تینوں بھی پتہ
है ते मैनू भी पता है ना धुप रहनी ना छां बंदिया ओ ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ही ना मां बंदिया हर शै ने आखिर मिट जाना ओए हर शै ने आखिर मिट जाना एक रहना ही रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ही ना मां बंदिया अज मिट्टी पैरां थल्ले है कल मिट्टी दे थल्ले तू होना ओ कदी याद करया कर सोचिया कर वेखिया कर कब्रस्तान दे अंदर जाना अज मिट्टी पैरां थल्ले है कल मिट्टी दे थल्ले तू होना जद पता है सबना टुर जाना ओ जद पता है सबना ने टुर जाना फिर कादे लईए रोना धोना ओ डीक दिया तैनू कबरां बंदिया ना प्यो रहना ना मां रहना ना प्यो रहना ना मां बंदिया ओ जेड़े फुल सवेरे खिड़दे ने इंज बागां दे अंदर चला जाया कर गुलिस्ताना ते चमनस्ताना दे अंदर चला जा इंज कलियां खिलखिला रही ने फुल जना बड़े खिड़े होए ने लेकिन जिवें जिवें शाम ये फुल मुरझाई जा रहे ने जाना सूरजमुखी दा फुल वेख लै ओ जिवें जिवें सूरज चढ़दा खिलदा जांदा जिवें जिवें सूरज गरूब हुंदा जांदा ए सूरजमुखी दा जेड़ा फुल ए जनाब इंज करके ए भी नरम हुंदा जा रहा है ओए जेड़े फुल सवेर खिड़दे ने सब शाम नू मुरझा जांदे ओए जेड़े फुल सवेरे खिड़दे ने सब शामां नू मुरझा जांदे दावे वादे सब बंदिया एक पल विच सारे टह जांदे दावे वादे सब बंदिया एक पल विच सारे टह जांदे ओ तू अपनी मैनू मुका बंदिया ना प्यो रहना ना मां बंदिया आए अल्लाह मैं कुर्बान जावा ए मौत ने नहीं वेख्या ए शहीद दियां 3 बेटियां ने मौलाना दियां 3 बच्चियां ने जेड़ियां सुबह उठदियां ने ते अपने अब्बू दा इंतजार करदियां ने कहंदी अम्मी जी अब्बू ने किदों वापस आना ओ जदों बेटी मां नूं ए पुछदी होएगी आए आए मां दी ते अगे ही दुनिया वीरान हो गई है मां दा ते अगे ही जनाब अंधेरा छा गया है मां दा ते अगे ही सब कुछ उजड़ गया है हाय हाय मेरे वीर मौत नहीं होवेंदी ओए नहीं मौत किसे नू छोड़ दिए ओ चुन चुन के कलियां तोड़ दिए ओ नहीं मौत किसे नू छोड़ दिए ओए चुन चुन के कलियां तोड़ दिए मुख प्यारे वल्लों मोड़ दिए और रख याद कबर दिया कंधां नू भुल न जावी कफन दिया बंदां नू भुल न जावी कफन दिया बंदां नू छड़ जाना ही जन फरजंदां नू पढ़ो ला इलाहा इल्लल्लाह आए अल्लाह मैं कुर्बान जावा ओए मौत ना जदों इंज करके मौलाना लेटे होंगे कई दिनों तो सख्त बीमार सन जिवें मेरी जमात दे असीम खतीब
قاری اقبال قصوری جوانی دے اندر رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے، بڑے بڑے شیخ دنیا تو چلے گئے، آئے دنیا تو تے جانا ہی جانا ہے، جدو بندہ جوانی اندر جاندہ ہے ودا بڑا ہی دکھ لگدا ہے۔ ایویں حضرت زید دے والد اپنے بیٹے نو یاد کر کے بڑا ہی روندے نے۔ ایک دن وقت گزردے ہیں اوتھوں دے جناب اس قبیلے دے کچھ لوگ مکے دے اندر حج کرن واسطے آئے نے، انہاں ویکھیا مکے اندر زید بھی انہاں نو مل جاندا ہے، کہندے نے تو زید ہے؟ کہندے نے ہاں میں زید ہاں، تے کہندے نے اے زید او تیرے نال محبت کرن والا تیرا باپ تے تینوں لب لب کے او تے پاگل ہویا پیا ہے، تیرا باپ تے تیریاں جدائیاں دے اندر دیوانہ ہو گیا ہے، تیرا باپ تے گلیاں دا ککھ بن گیا ہے۔ او جدوں بیٹے نو پتہ چلیا ہوئے گا تے بیٹے دا بھی دل پار ہوندا ہے اپنے باپ دا پیار سن کے، بیٹے دا دل بھی پار ہوندا ہے اپنے باپ دیاں محبتاں سن کے۔ کہندے نے اوے آن والے ہو میری ماں نو میرا سلام آکھیا جے، میرے باپ نو میرا سلام آکھیا جے، میرے ویراں نو میرا سلام آکھیا جے۔ انج کر کے قافلہ واپس جاندے، جا کے حضرت حارثہ نو کہندے نے اوے حارثہ مبارک ہوئے تیرا بیٹا زید لب گیا ہے۔ حضرت حارثہ بار بار پوچھتے ہیں واقعی میرا ہی پتر سی، او میرا ہی نور نظر سی؟ اج سانو قدر کوئی نہیں، قدر ادو ہونی ہے جدو باپ قبراں دے اندر چلا گیا۔ جیڑے اج تیرے ول نظر اٹھا کے نہیں دیکھتے تیرے باپ دے روب تے دبدبے دی وجہ تو، انہوں نے پتہ ہے دی کنڈ تے دا باپ ہے دے باپ دیاں دعاواں نہیں۔ جدو چلا گیا زمانے دی شدت نے جدو انگڑائی لئی، لگ پتا جائے گا باپ دی قدر و منزلت کی ہوندی ہے۔ اچھا میرا ہی نور نظر ہے؟ انہاں کہا جی تہاڈا ہی بیٹا سی زید ملیا ہے، سانو کوئی بھول، سالاں دے سال گزر گئے۔ ذرا سوچو ہاں جدو بچھڑیا کوئی بیٹا مل جائے پھر باپ دی خوشی دے کیا تاثرات ہون گے۔ جڑا دیوانہ ہو گیا بیٹے دی جدائی دے اندر، حضرت حارثہ نے جلدی نال اپنے ویر نو نال لیا، کعب نو یعنی حضرت زید دے چچے نو نال لیا، تے چل دیاں مکے آ گئے۔ پتہ چلیا زید کی دی کفالت دے اندر دسن والیاں دسے زید او دی کفالت اندر جیدے جیسا اللہ نے بنایا ہی کوئی نہیں۔ آئے جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ وہ لب دے نا میرے نبی کو آ گئے، آ کے کہندے نے جی تواڈے کولوں اسی ایک اجازت لین واسطے آئے ہاں، ساڈی امانت جیڑی نا ساڈے حوالے کر دیو، اسی اپنا بیٹا لین واسطے آیا، فدیہ لینا جے فدیہ لے لو، سونا چاندی جو مرضی لے لو۔ میرے آقا پریشان نے کیونکہ پتہ ہی نہیں بھی یہ گل کیڑی کر دینے پہ۔ میرے آقا فرماندے نے کی دی گل کر رہے ہو؟ کہندے نے سونیا اے جڑا زید اے میرا پتر ہے، اے سالاں پہلوں گم ہو گیا سی، جی میں جناب یعقوب علیہ السلام نو جناب یوسف نے اپنی قمیض بھیجی نا، اکھاں دی بینائی مک گئی سی تے پترہ نے قمیض لیا کے دیتی، جناب یعقوب نے انج قمیض اکھاں تے لائی، اللہ نے اکھاں روشن کر چھڑیاں۔ اکھاں دی بینائی عطا کرنے والا کون ہے؟ اکھاں نو روشن کرنے والا کون ہے؟ وہ میرا اللہ ہے۔ جدو باپ نے نگل کئی نالے اکھاں وچوں آنسو جاری نے جلدی نال اپنے بچھڑے بیٹے نال ملاقات ہو جائے۔ میرے آقا بڑے تحجب دے نال پوچھ دے نے زید تہاڈا پتر ہے؟ کہندے نے جی جی سونیاں میں تے کملا ہو گیا پتر نو لب دیاں
सालां दे साल ही गुजर गए ने। मेरे आका फरमाते ने चलो फिर इंज करने आ, ना मैनू फिदिया चाहिदा ना मैनू सोना चांदी चाहिदा, आपां ये मुआमला ज़ैद ते छड़ देने आ। जिवें ज़ैद दा दिल कर वेखना मुहब्बत दा मेयार ते मुहब्बत दा अंदाज कैसा है। और ज़ैद मैं तेरी अजमत ते शान दे कुर्बान जावा। हज़रत ज़ैद मेरे आका फरमांदे ने ऐ हारसा ते काब तुहाडे पुत्र नूं बुला लैने आ, अगर उन्हें कहा मैं तुहाडे नाल जाना है मैं नहीं रोकांगा, अगर उन्हें कहा मैं तुहाडे कोल रहना है ते मैं जान नहीं जे देना, क्योंकि मैं ओदी गल ते किसे नूं तरजीह नहीं देआंगा। इंज मेरे आका बैठे ने, हज़रत ज़ैद दे वालिद मोहतरम ते चचा भी बैठे ने। इंज करके मेरे आका फरमांदे ने ज़ैद आ नजर इधर तशरीफ ले आना। इंज करके ज़ैद आए ने, वेंदे ने सामने बाप बैठे। हुण जरा आप तसव्वुरात दी दुनिया दे अंदर आके सोचना, जिदों सालां बाद बाप ते बेटे दियां जुदाइयां खत्म होइयां होणगियां उदों मुहब्बत दे जज्बात की होणगे, उदों मुहब्बत ते तड़प कैसी होएगी। इंज करके ज़ैद अपने बाप दे सीने दे नाल लग जांदा है, अपने चचा दे सीने दे नाल लग जांदा है। ये बाप अपने बेटे नूं जनाब चुमदा है, अपने बेटे नाल प्यार करदा है। ओए बाप भावें औखा होए सौखा होए, कायनात इक्को ही हस्ती है, कायनात इक्को ही शख्स है जेड़ा अपने नालों ज्यादा अगर किसी नूं कामयाब देखना चाहता है वो बाप जैसी हस्ती है। बाकी ना वीर खांदियां वेख सकदा है, ना तेरा चाचा तेनू खांदियां वेख सकदा है, इक्को कल्ला बाप ही है जेड़ा कहंदा है अल्लाह मेरे पुत्र नूं मेरे नालों वड्डा आलिम बना दे, अल्लाह मेरे पुत्र नूं मेरे नालों वड्डा ताजर बना दे, अल्लाह मेरे पुत्र नूं मेरे नालों वड्डा बिजनेसमैन बना दे, अल्लाह मैं बड़े दुख वेखे नहीं पर मेरे पुत्र नूं दुख ना देवी, अल्लाह मैं बड़ा औखा होया पर मेरे पुत्र नूं औखिया ना होण देवी, अल्लाह मेरे पुत्र नूं परेशानियां ना आण देवी। हज़रत ज़ैद इंज करके प्यार करदे ने, मुहब्बत करदे ने। मेरे आका फरमाते ने ज़ैद जी सोनिया, फरमाया कौन ने जानना है? सोनिया ऐ मेरा अब्बू है ते आ मेरा चाचा है। मेरे आका फरमाते ने ज़ैद ये तेनू लैण वास्ते आए ने, ये तकादा कर रहे ने कि असीं तेनू लैके जाना है। ज़ैद फरमाते ने सोनिया तुसीं की फरमाया है? हाय सोनिया तुसीं तुहाडा की हुक्म है? फला व रब्बिका ला युमिनून, फला व रब्बिका ला युमिनून वमा काना लिमुमिनिन वला मुमिनतिन इज़ा क़ज़ल्लाहु व रसूलुहु अमरन अन यकूना लहुमुल खियरतु मिन अमरिहिम व मन यअसिल्लाह व रसूलहु फ़क़द ज़ल्ला ज़लालम मुबीना। मेरे आका फरमांदे ने ज़ैद मैं मुआमला तेरे ते छड़ दिता है, जिवें कहंदे ने तेरी कोट च बाल सिट दिती है जो मर्जी कर ले। मेरे आका फरमांदे ने ज़ैद मैं मुआमला तेरी सपुर्द कर दिता है जिवें तेरा दिल करदा ही। ज़ैद फरमांदे ने सोनिया मैं इन्हां दे नाल नहीं जाना, ओ मज़ा मैनू बाप दी गोद अंदर नहीं जेड़ा मज़ा मुहम्मद दे कदमां दे अंदर है। और सोनिया मैं वापस नहीं जाना जेड़ा मज़ा मैनू तुहाडे कदमां दे अंदर है। सोनिया जेड़ा मज़ा मैनू तुहाडे घर दे अंदर है, तुहाडी कफालत दे अंदर है। और ज़ैद मैं तेरी अज़मत ते तेरी मुहब्बत ते कुर्बान जावा। तो उस महबूब नाल अकीदत दा इजहार कर रहे हैं कि जिस पैगंबर दे बारे अल्लाह दा कुरान ऐलान करके फरमा रहे हैं या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदा व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाह व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा।
حضرت زید کہندے نے سونیا میں نہیں جانا. باپ بڑا پریشان ہے, کہندے نے او پترا اوے آزادیاں تے غلامی دی زندگی نو ترجیح دے رہے ہیں, او گھر نالوں باہر نو زیادہ ترجیح دے رہے ہیں. تے زید کہندے نے اے میرے ابا جان تہاڈیاں آزادیاں اندر اونا مزہ نہیں جنہ مزہ محمد دیاں غلامیاں دے اندر ہے. اے محبت, اے معیار محبت دا, اے محبت دا انداز. ایتھے عمران خان پیچھے تے نواز شریف پیچھے لڑی جاندے نے, ایتھے جناب کوئی پیپل پارٹی پیچھے لڑی جا رہا ہے, کوئی کہنا نہیں جی نہیں میرا تے محور یہ وے. اویا اے پیار او دے نال کر جنہ نال پیار کرن دا اللہ دا قرآن حکم دے رہا ہے. ہاں اپنی زندگی دا محور انہاں نو بنا لے جنہاں نو محور بنایا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نے. حضرت زید کہندے نے سونیا میں نہیں جانا. میرے نبی نو اتنا پیار آیا نا زید تے, تسی خود سوچو کہ جدو کوئی بندہ کہے میں ابو نال نہیں جانا سونیا میں تواڈے نال جانا ہے تے پھر او دی محبت دے کیا کہنے. میرے پیغمبر نے زید نو انج پکڑ لے آئے, میرے آقا لے گئے نے بیت اللہ دے اندر. ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. میرے آقا انہیں بیت اللہ دے اندر لے جاندے نے, حرم دے لاگے لے جاندے نے. میرے آقا حجر اسود دے کول کھڑیاں ہو جاندے نے. میرے آقا نے زید نو اپنے کول کھڑیاں کر لے آئے. زید نے میرے نبی نال محبت دی ایسی مثال دے چھڑی ہے اور کائنات تے قیامت تک ایک جناب زندہ و تابندہ رہے گی. لوگ مثال نہ دیں گے, ایسا محبت دا اظہار کیتا ہے. میرے آقا فرماندے نے او مکے والے او سن لو, آج تو بعد اے زید بن حارثہ نہیں بلکہ زید بن محمد. آج تو بعد حارثہ دا بیٹا نہیں بلکہ محمد دا بیٹا ہے صلی اللہ علیہ وسلم. جدو باپ نے چاچے نے ویکھیا اتنا شفیق نبی, اتنا رحیم نبی, اس بندے دی کفالت دے اندر, اس ہستی دی کفالت دے اندر ساڈا بیٹا ہے, اے ہو ہی نہیں سکدا جنہیں بیگانے نو اپنا بیٹا بنا لیا ہے. او میرے نبی نے تے دشمناں نو سینے دے نال لا لیا ہے, تے سینہ بھی ہویا لم نشرح لک صدرک, علم نشرح لک صدرک یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. انی دیر تک لوگ زید بن حارثہ نو زید بن محمد ہی کہندے رہے صلی اللہ علیہ وسلم. جدو اللہ نے آسمانہ تو قرآن نازل کر دیتا, سونیا جڑا لے پالک بیٹا ہوئے نا انہوں او دا جڑا اصل باپ ہے او دی طرف ہی نسبت رہنی چاہیے دیئے. لے پالک کدی بھی اپنی نسبت دے نال انہوں نہ لکھ سکتا ہے نہ بلا سکتا ہے. یہ مسئلہ بھی ذہن نشین کر لو. اگر کسی نے بیٹی کسی کو لے کے پتیجی پنیوی کوئی بیٹی بیٹا لے کے پالیا, لے پالک بچہ ہے, او دی ولدیت دے اندر او دے اصل باپ دا نام آئے گا, کیونکہ میرے پیغمبر نو اللہ پاک نے فرمایا سونیا یہ زید بن حارثہ ہے, زید بن حارثہ ہی رہے گا, زید بن محمد نہیں بن سکتا, کیونکہ دے باپ دا نام حارث ہے. اور حضرت زید نے کائنات دے لوگاں نو دس دیتا ہے کہ انج کر کے پیار کرنا ہے, محبتاں ایسیاں کرنیاں نے. تیری میری محبت دا انداز بھی ایسا ہونا چاہیے, تیری میری محبت دا معیار بھی ایسا ہونا چاہیے. اللہ دا قرآن ایک دوسرے مقام دے اعلان کر کے فرما رہے ہیں. اللہ فرماتے ہیں کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ
واللہ لا یہدی القوم الفاسقین۔ اس واسطے میرے ویر، میرے برادر، زندگی دا کوئی پتہ، اور بولو یارو، اور زندگی دی آخری شام دا کوئی پتہ جے کتھے آ جانی ہے۔ اللہ جمعے دیاں کڑیاں نے، اللہ جڑے دنیا تو جا چکے نہیں، اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے۔ اللہ میرا ویر عبد القدیر شہیم اپنی معصوم چھوٹیاں چھوٹیاں بچیاں نو چھڑ کے چلا گیا ہے۔ اور یارو یہ تے ایک نہ ایک دن آنا، لیکن سوچ لے اوے جدوں آخری آوے اوے سا بندے اوے جدوں آخری آوے اوے سا بندے اسی پڑھ دے ہوئے لا الہ الا اللہ۔ اللہ جدو آخری ویلا آئے تے سانو کلمہ نصیب کر دیں۔ اللہ جن مکی مسجد اندر تیرے پروانے تیرے دیوانے اللہ جمعہ دا نماز پڑھن واسطے آئے نے، جمعہ دا خطبہ سنے، اللہ تیرے اگے گزارش ہے، اللہ تو علیم بذات الصدور، اللہ تو علی کل شیء قدیر، اللہ جدو زندگی دی آخری ساہ ہوئے اللہ سانو کلمہ نصیب فرما دیں۔ اور جدوں آخری آوے اور سائے اللہ اسی پڑھ دے ہوئے لا الہ الا اللہ، وہ ساڑی لگی توڑے نبھائے اللہ سانو فقط سہارا تیرا ہے۔ وہ میرے ویر مسافر اور سوچ ذرا اس جگ دا کوئی پھر آئے، یہ تو نظر بچا کے ٹور چلیے ساڑا اگے سفر لمبے رائے، یہ تو کلے ہو گئے جوڑے نے کتے ماپے آنے مکھ موڑے نے، یہ تو کلے ہو گئے جوڑے نے کتے ماپے آنے مکھ موڑے نے، او کئیاں ہتھی پتر ٹورے نے، او کئیاں ہتھی پتر ٹورے نے، اجڑے آندہ ڈیرائے۔ او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھر آئے، یہ تو نظر بچا کے ٹور چلیے، یہ تو نظر بچا کے ٹور چلیے ساڑا اگے سفر لمبے رائے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔